اے جی ناظرین، اے بابے دے مٹر کھلوتے نیں، اے بابے دی کلی کھلوتی نیں، جیہڑی کلی پرویز سومرو ویکھن آیا جناب، اے پی وی لے کے۔ اچھا بابا، سنا، کھاد لبھدی پئی؟ کھاد کوئی نہیں پئی لبھدی جی۔ کیوں، کھاد تاں پئے آہندے نیں 3840 روپے ریٹ۔ تے اگوں جیہڑے نیں اوہ 5200 نوں کھاد پئے دیندے نیں۔ 5200 نوں؟ 5200 نوں کھاد پئے دیندے نیں۔ سن لو ناظرین، 3840 روپے ریٹ نیں تے 5200 نوں کھاد دیندے پئے نیں، تے ایندی وجہ؟ ایندی وجہ اوہ حج کرو ہن۔ اچھا، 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 اچھا۔ ہاں جی۔ اچھا۔ مطلب تیرے کہن دا ہے کہ جیہڑے ڈیلر حضرات ہن، ہاں جی۔ ایہہ 5200 دی نہ ویچن تے حج تے نہیں جاندے۔ انہاں توں حج نہیں ہوندی۔ ایس واری میں نا انہاں ہی جانا سارے عمرے تے۔ انہاں سارے عمرے تے جانا ہے۔ کیونکہ بھاویں تیرا خون پیون تے بھاویں میرا پیون تے بھاویں کسے ہور بندے دا پیون۔ تے ایہہ کیہڑی مڑ حج خون پی کے یا لوکاں دے نال؟ انہاں تاں حج کرنی ہے، بھاویں حلال دا پیسہ ہووے تے بھاویں حرام دا ہووے، انہاں دا روزہ تے اک شعر تسی سنایا جاوے۔ جی، جی، میں شعر تاں سنائینا۔ اچھا، تسی مینوں پرویز صاحب ایہہ دسو بھئی پاکستان دا ایہہ حالات، کھاد ایتھے کمی کائی نہیں۔ ایویں گل۔ کھاد دی کمی کائی نہیں، زمیندار پٹی جاندا ہے، روئی جاندا ہے۔ فصل جیہڑی ہے، حکومت آکھدی پئی 25 من توں اُتے دانا کوئی نہ گھر رکھے۔ ہاں جی۔ تے کھاد دیون لگیاں اتنی انہاں نوں موت پوندی ہے بھئی 3800 دا تھیلا سانوں 5200 روپے دا دیندے پئے۔ ہن تہانوں اگلی گل دساں کھاد دے بارے، آخر بذات خود میں آپ وڈیاں گڈیاں چ رہیا۔ ایہہ کھاد پچھوں ٹناں موئی لکھاں بوریاں ہوندیاں نیں۔ اچھا۔ اک اک ڈیلر کول 10 10 لکھ، 20 20 لکھ بوری ہوندی ہے۔ بوری سٹاک کر لینی، اگوں مارکیٹ شارٹنگ ہونی ہے۔ اچھا۔ بوری دا قیمت ہونی پچھلے دن 1700 روپے رہی ہے تے ایہہ 3400 دی دیندے رہے نیں۔ اج 3400 دی ہو گئی تے 5240 روپے ریٹ ہو گیا۔ تے آخر انہاں پیسہ ایویں ہی ودھ کرنا ہے۔ کیوں اس چیز دا نظریہ، میں اپنی اکھاں نال ڈیلراں نوں گڈی دنے سائیڈ تے چھپا دینی ہے۔ رات نوں اندر کھاتے دے وچ رات 1، 2، 3 وجے کدے لوکاں ستے نیں، گودام دے وچ خالی کر لینی ہے۔ کھاد ہے گی کوئی نہیں، فیر انہاں نے ٹوکن تے کھاد دینی ہے۔ تیرے کول پیسے لے، میرے کول لے تے پرچی دے دینی تے میرا بندہ تہانوں کھاد دے دیوے گا۔ اوہ باہر جا تے کھاد مل جانی۔ فلانی جگہ توں کھاد جا کے لے لوے۔ یعنی کہ بلیک لبھدی پئی۔ Black, black. مڑ انہاں اس کھاد دے پیسے کمائے ہوئے نال عمرہ کر کے آونا ہے، کوٹھی بنانی ہے۔ ہاں جی۔ اُتے انہاں گڈی لینی ہے انہیں۔ اللہ دے فضل نال بن تیرے سامنے دی گل ہے، جمعے والے دن پانی لگیا جی بابا جی۔ تے انہاں 10 پسوئیاں والے چوں جا کھاد چائی 5200 نوں۔ اچھا۔ ہاں۔ 10 پسوئیاں وچوں؟ 10 پسوئیاں وچوں جا چائی۔ 5200 دی کھاد آ گئی تے 1000 روپے دا تیل لگ گیا۔ 1000 روپے دا تیل سڑ گیا۔ اوہ تاں 6200 چ پے گئے۔ 6200 چ پے گئے۔ یوریا۔ ہاں جی۔ اللہ دا حکم۔ پرویز، ہن چیک کریں جیہڑا ہے نا، بابا کلی نوں جیہڑا لا رہے بوہا۔ جندرا لا رہے، بابے نوں آکھیا کوئی پروفیشنل بوہا ایندا بنا لے۔ بابا، تیری کلی پاکستان دی مشہور کلی ہے۔ تے توں جیہڑا بوہا آیا ہے نا، آ ہن بوہا چیک کر۔ ہاں جی۔ ایہہ کھولن لگے ہی عذاب۔ ہاں؟ ایہو جیہے بوہے تینوں لبھنے ہی نہیں۔ اچھا۔ پورے پاکستان دے وچ۔ اوہ اندر کوئی کتا شتا نہیں وڑدا۔ ہاں جی۔ نہیں، گدڑ اندروں چھلیاں کھا گئے۔ اندر چھلیاں تھوڑیاں جیہیاں پائیاں۔ پروں پاڑ گئے، پاڑ چا دتا پروں۔ چلو جی۔ پروں تاں بڑا اینوں سائیڈاں توں پچھا دتی ہوئی کائی نہیں۔ یا کوئی ترپال دا ٹوٹا لبھے تے یا کوئی دیا شاپر پکا۔ چل بھائی۔ آ جاؤ جی، پرویز صاحب۔ پرویز، کوئی بابے دی کلی نال نہ کوئی ترلا مارو۔ ترلا مارنے پئے، کہڑے گدڑ پڑیندے نا۔ کوئی ترپال دا ٹوٹا دیو یا کوئی شاپر شوپر دیو اینوں۔ نہیں، شاپر ہی موٹا۔ ہاں؟ پرویز، کیسا لگا ماحول؟ بہت زبردست، بہت اچھا ماحول ہے۔ ہاں۔ تے پنڈاں والیاں دے بالکل سادے ماحول، سادے رویے۔ ہاں۔ نہ پیزے، نہ برگر، نہ صوفے، نہ بیڈ۔ سادے ماحول، خوشحال زندگی، تندرست، کوئی بیماری ہے؟ بابے دی توں عمر چیک کر تے بابا۔ تہاڈی کنی عمر ہے؟ میری عمر کافی ہے جی۔ کنی؟ اندازے نال 55، 60 دے نیڑے۔ 60 دے نیڑے۔ 60 دے نال، 60 تے سال۔ ایہہ جیسے کم کرن تے بابا آ جاندا ہے نا، ویڈیو وچ تسی ویکھ لویا ہے۔ ایسا ایہہ کم وکھائیندا ہے، مڑ اج دا جوان بندہ نہیں کر سکدا۔ صرف کی ایہہ پنڈ دے دیسی لوگ، سادے لوگ۔ ہاں جی، انہاں دی وجہ توں ایہہ انہاں دی وجہ توں سب توں انسان دی کنیاں بیماریاں ختم ہوندیاں نیں مٹی تے ٹرن نال۔ بالکل۔ اُتے جیسے پتھر پئی نا، ایہہ ہور خوبصورت ہونی ہے میری جھگی۔ جھگی خوبصورت بابا کر، جھگی سائے وائرل ہو گئی ہے۔ ایہہ اُتے جیسے پتھر پے جانی ہے نا، کانی۔ لاہور دے وچوں اک عورت نے مینوں فون کیتا، اک باجی نے۔ آکھے جی میری بیٹی ہے تے اوہ جھگی ویکھنا چاہندی تہاڈی تے سبزیاں وی ویکھنا چاہندی ہے۔ میں آکھیا باجی جدوں مرضی آ جاؤ، ویلکم تہانوں اسی آکھنے۔ اوہ وی آ رہے نیں جی تہاڈے مٹر ویکھن واسطے۔ میں پیا نا بھئی میں ایندا ہک دو دناں چ بوہا وی بنا لینا۔ ایندا بوہا بابا بنا سٹ۔ ہک بیا وی پتہ وی، میں کانے ٹوٹدا ودیا پرویز، مینوں کانے نہیں لبھدے۔ اچھا۔ نہیں میں پتہ بنا لے کے آپ اُتے پا لینی ہے۔ مینوں کسے کم دی کوئی پریشانی نہیں۔ کوئی پکوائی آکھے، کوئی زمیندارا آکھے، کوئی درزیاں دا آکھے، کوئی فرنیچر دا آکھے، کوئی وی آکھے، آپاں نوں کوئی پریشانی نہیں، اللہ دی مہربانی۔ پھس گئی۔ راہ دے اُتے ہی تہانوں جناب۔ راہ دے اُتے پھس گئے تے نا مدد واسطے گئے جی، ساڈی کھوتی ریڑھی کڈھا دیو۔ تے ہن انہاں نوں دسو تسی کڈھائی ہے یا نہ کڈھائی؟ نہیں، نہیں، کھوتی ریڑھی تے کڈھواؤ، بندا۔ کڈھوا دئیے؟ کڈھواؤ کھوتی ریڑھی، میں تہاڈی۔ واقعی؟ جی۔ چلو جی۔ ٹھیک ہے، تسی کہندے جے تے اسی پھر دھکا لا تے ویکھ کردے کہ لوک جی اج لینڈ کروزر دے انجن دا زور۔ سدھا کرو جی۔ اے چلو جی، لاؤ زور۔ یا اللہ خیر۔ اللہ خیر۔ او ٹورو۔ چلو۔ دھکا ہی نہیں لیندے پئے نے یار۔ او مگروں ہف گئے نے دھکا۔ او جدے پھیر، اگوں اک پیر پھیر۔ اگوں واگاں توں نپ کے چھک۔ گدے دا پیر نہیں لگدا پیا تھلے میرا چن۔ گدے زور۔ اے جی پرویز صاحب، اے تہاڈے کول کوئی نہیں نکلی ریڑھی۔ اللہ، کماد لینا پینا، پھر زور مار دے۔ نہیں، اگوں گدڑی توں، اگوں پہلے پھاہ تے واگ توں چھک ہاں۔ اوئے یار، مگرلے پیر کھبے کھڑے نے، مگرلے پیر تے گدے نکلنا ہے۔ ہاں۔ مگرلے پیر تے کھڑے، ہیٹھاں لتھے۔ ہن فیر ایندا کی کریے؟ کماد لاؤ۔ اینوں کماد نال گدے دے گرا کوئی کھڑی وچ، ایتھوں دھیان مارو کھاں۔ اینوں توں اتنا سارا لاہ کے ایتھے رکھ لا۔ ایتھوں گدے دے بل پیر ایتھوں پٹیندے پئے ہن۔ ہاں جی۔ فٹ فٹ تے گدے پھسی کھڑی ہے۔ ہاں جی۔ اینوں گدے نوں چھڈو تے اینوں مڑ جوو، ہاں۔ ایہہ گدے دی گل نہیں ہو بننی۔ کیوں جی؟ ہاں جی، صحیح ہے جی۔ اینوں کھول لوو گدے نوں، کھول کے تھوڑا جیہا وکھت کرو۔ پیر توں پٹیندا نہیں پیا، او زور کی لانا ہے؟ ہاں، پٹ گئی، پٹ گئی، پٹ گئی۔ پٹ گئی، پھدو ہن اگلی واگ توں نپ۔ زور مارنا ہے۔ ہاں۔ تھلے جا پوسی مڑ پیر ایندا۔ اچھا۔ ہاں۔ پہلے پھاہ تے واگ توں چھک تے سہی۔ چھک تے سہی۔ تجربہ ہی ہے نا۔ اگوں بمباں توں نپو نا دو جنے۔ ہک اولے بمب توں نپو تے ہک پہلے توں۔ وی گدے نوں کوئی غیرت آ جاوے تاں۔ گدے زور نہیں نا لیندی پئی۔ خیر ہو گئی، نکلو ہے۔ ہن میں جی تہانوں آکھیا وے۔ کھورا رکھ، کھورا رکھ، کھورا رکھ۔ کھورا رکھ، کھورا رکھ۔ واہ پرویز سومرا۔ اگوں موٹر سائیکل ہے۔ او ٹائر وچ پھسیا ہویا جی، دکھا سکدے۔ آ جناب، ادھر، ادھر ویکھو نا، جواناں نے اے کھڈا تسی چیک کرو جتھے ٹائر پھسیا ہویا، تے جواناں بڑا زور ماریا۔ ہاں جی، آ کھڈا آ جی۔ اگوں موٹر سائیکل ہے۔ پر پرویز ٹور، موٹر سائیکل ڈگدی ہے، موٹر سائیکل تے پہنچ۔ لے وی گدڑی، بابا ویکھ لے، تینوں کہ ہمت کر۔ او یار، پتہ گدڑی نکل جانی ہے۔ اس پاسے گیا تے گدے زور لایا ہے۔ نہیں، نہیں، ساریاں تیریاں کراماتاں نے، نہیں تے گدڑی کوئی نکلنی ہے۔ اے بابے ہوراں زور مار تے گدے کڈھی ہے۔ اے جناب، اے اپنا گونگا ہے۔ ہاں، بالکل۔ ہن نکلی ہے نا، بابے نے ڈن کر دتا۔ اوتھے ہو جا یار پرویز، دی خوشی دی انتہا نہیں۔ ہاں، انتہا ہے۔ ہاں جی۔ لانا پوے یار۔ بڑا شکار بنے آں بابا جی۔ اس کہ ویندا تاں جیویں ڈوراں۔